اتنے اونٹ دیو نال 2 نوکرانیاں تے 3 غلام دے کے قیامت تک امت نو دسیا بہنا بوے آ جاتے خالی نہ بھیجو انج ٹورے آ جا اب بہن دی عزت مصطفیٰ نے دسی بیٹی دی جدو واری آئی جدو تیاں دی واری آئی نا فرمایا الولد نعمت والبنت رحمہ فرمایا پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے جدو بیٹی دی واری آئی کونین دے والی نے فرمایا ایک حدیث فرمایا جنوں رب 2 بیٹیاں دے وے ایک حدیث فرمایا 3 بیٹیاں دے وے فرمایا محمد دی سنت سمجھ کے پال کے جوان کر کے شادی کر دے فرمایا اپنے گھر چنگا ویلا گزارے مندا ویلا گزارے او جناب تیاں دے مقدر تے پتراں دے چنگے کرے میرے نبی فرمایا جڑا بیٹی نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت محمد دے قریب جنت اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تو تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی بیٹی دی شان سنن والے ہو اج میں پتہ کیوں انہاں نو مبارک دینا نا نوجواناں جنہاں نے مینوں بیٹی دی شان دیتی کیوں رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہہ رہے میں محفل رسول وچ بیٹھا اجے بھی کئی بیبیاں کئی بندے کئی بچے آ کے مینوں کہندے نے آسی صاحب اس واسطے میری بہن نو طلاق ہو گئی ہے کہ گھر بیٹی پیدا ہو گئی سی بیٹی پیدا ہو گئی پر اس معاشرے چ او بھی وسدے نے اے رانا علیم صاحب دی میں گڈی چ بیٹھ کے آیا ہن میں انہاں دی گڈی چ بیٹھ کے آیا اے مینوں کہہ لگے تھوڑی دیر میری گڈی چ بیٹھ جو برکت ہو جائے تے انہاں دی شادی اس سال ہوئی تے میں کہ اللہ تانوں نیک تے صالح اولاد عطا کرے میں 2 باری دعا کیتی جدوں میں تیسری باری آکھیا نا اللہ تانوں نیک تے صالح اولاد نو رینا عطا کرے تے پتہ کی کہہ لگے آسی صاحب تہاڈی دعا اپنی جگہ پر میرا دل کردا رب اینو دھی دے اللہ مینوں بیٹی عطا کرے مینوں رب بیٹی عطا کرے یعنی کہ اگر او معاشرے چ موجود نے نا جڑا تیاں نو اس واسطے طلاق دے دیندے نے کہ بیٹی کیوں پیدا ہوئی تے معاشرے چ او بھی موجود نے جڑے کہندے نے اللہ کرے مینوں رب پہلے بیٹی عطا کرے وہ بھی موجود ہے اور میں تانوں مٹھی جی روایت سناواں پھر میں تانوں سید زہرا پاک دے بوئے تے لے جا رضوی صاحب امام بخاری رحمت اللہ علیہ نے یہ روایت نقل فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن عمرہ کرنے واسطے مکے آئے توجہ ہے دل دی تختی تے نوٹ کر کے لے جائے مکان نواں بنانا ہوئے تے پرانا ٹانا پہندا ہے نا اج پرانے ٹا کے نویں بنا کے جایا دل دی تختی نو پہلے صاف کرو پھر نواں سبق اج لکھنا تے اے صاف پتہ کیوں دی اکھاں دے اتھرواں دے نال اے اتھرواں نال صاف ہوندی ہے دل دی تختی اے اپنے آنسو نال نو اج صاف کر کے اج نواں سبق لکھ کے لے جاؤ جڑا تہانوں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے تو سبق عطا کیتا نبی پاک مکے آئے ہجرت تو بعد نا عمرہ کرنے واسطے مکے آئے کافر آکھیا اسا نہیں آوندے نا نبی پاک نے مولا علی نو فرمایا مولا علی فرمایا سی 3 دن مکے رہواں گے سانو اجازت دیو مکیاں اجازت دیتی 3 دن میرے نبی مکے نے عمرہ کیتا جدوں واپس ٹرے نا نبی پاک مکے تو نکلنے لگے تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نو جفا مار لیا تے بچی جفا مار کے رو کے کہندی حضور مینوں نال لے جو میرا مکے کوئی نہیں تڑپ جاؤ گے میرے نبی نے جدو بچی دیکھا تو حضور تڑپ کے روما لگ پہ بچی بیگانی نہیں بچی میرے نبی دے چاچا لاڈلے چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ یہ امیر حمزہ او امیر حمزہ میں اپنے بابا جی تاجدار چورہ شریف دے نال جد میدان احد وچ گیا نا میں اپنی زندگی چو موقع پہلی تے آخری باری ویکھیا جدوں گڈی چکرے تے میرے بابا جی نے پگڑی مبارک بھی اتار لی تے پاؤں دی جوتی مبارک بھی اتار لی تے گڈی چ رکھ کے تے اتنی گرمی سی عرب دے پتھر گرم ساڈے کو پاؤں نہ رکھیا جائے تے میرے بابا جی پہ ٹردے سن جویں پھلاں تے پہ چلدے میں پرانے بیلیاں نو پوچھا میں کہ حضور اے میں پہلی باری حضور دا اے پہلی باری پہلو ویکھیا اے کس طرح تے مینوں کہن لگے کہ حضور آسی صاحب میرے سرکار جدوں بھی سید امیر حمزہ سرکار دی بارگاہ چاہندے نے انج ہی حاضر ہوندے نے پر اگلی گل سنو جدو مزار اقدس تے حاضری دیتی نا تے فاتحہ شریف پڑھ کے میرے بابا جی بڑی دیر مراقبے وچ رہے تے مزار اقدس والی اشارہ کر کے فرماندے نے آسی پترا او سامنے گنبد خضر فرماندے نے جیڑی درخواست اوتھے منظور نہ ہوے او ایتھے پیش کریے اوتھوں منظور کروا دیندے نے اے او امیر حمزہ سرکار میرے نبی دے چچا لاڈلے چچا میرے نبی گورنر مدینہ اوے امیر حمزہ او سارے مدینے دا امیر تے سارے مکے دا امیر تے سارے عرب دا امیر ہیں او ساری کائنات دا امیر حمزہ سرکار نہیں جی نہیں اج بھی حضرت امیر حمزہ دی طرف اجازت تو بغیر اج بھی کو مدینہ نہیں جا سکتا جن نے اوتھوں
درخواست منظور کرانی ہوئے یا ایتھے آوے یا جنت البقیع سیدہ زہرا پاک کو لجا دو ہی تبار گاؤں نے او امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ نے جب ہمارے میرے نبی رو کے کہندی ہے میں مدینے لے جو میرا مکے کوئی نہیں بڑی دیر میرے نبی رون دے رہے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھلو گیا تو کہتی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا میرے آقا فرما علی کیڑے رشتے نال پالے گا علی نے عرض کی یا رسول اللہ جے تواڈے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گیا عرض کیتی یا رسول اللہ بیٹی منو دے دو میں پالا گا حضور نے فرمایا کیڑے رشتے نال عرض کیتی یا رسول اللہ اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچے دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال عرض کیتی تو انہوں پتہ یا رسول اللہ میرے حمزہ تے میں بچپن تو کٹھے پلے یا رسول اللہ ایکو ویڑے چ رہے او میرے بچپن دا یار سی تے جدوں تساں صحابہ نو مدینے تے جا کے تے بھائی بھائی بنایا تے امیر حمزہ نو میرا بھائی بنایا نبی پاک نے فرمایا پھر کیڑے رشتے نال عرض کیتی بچی میری بھتیجی لگ دی ہے نبی پاک نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے او گوجرے دے نوجوانوں میں کہنا اے چاہنا جدو کملی والے نہیں نہ ہوئے تے دھی پیدا ہوندی ہے تے اٹھ کے چودھری کہندا مینوں دے دیو میں ماراں گا ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں تیرے آؤں تو صدقے جاواں تیاں دا مان رکھن والیا غریباں دا پکھ کرن والیا تیرے آؤں تو صدقے جاواں میرے آقا آئے ہن مانگدے نے تے روندے نے کہندے دھی مینوں دے دیو میں پالاں گا پتہ لگے انہاں دھیاں دی لاج ہی میرے نبی رکھ لئی او لاجاں میرے نبی نے دھیاں دیاں رکھ لیاں میں ہر دھی نو پیغام دیواں گا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی چادر دا سایہ لے کے رکھ اپنے پردے دی حفاظت کر او دھیاں دے تے ماں نہیں میرے نبی رکھے جدوں آئی نا حاتم تائی دی بیٹی قیدن بن کے تے او دے سر تے دوپٹہ نہیں میرے نبی نے اپنی کملی مبارک او دے سر تے رکھ دتی ادھروں کسے دی آواز ہے یا رسول اللہ کافر دی دھی ہے حضور دی اکھا چتھرو آگے تے رو کے فرمائے پاویں کافر دی ہے تے کسے دی دھی نا فرما دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا نہ محمد جی اپنی دھی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے بغیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا دھیاں دا مان میرے نبی رکھیا اسلام وچ نے آ کے بیٹی دا مان رکھیا میری ملت دے نوجوانوں بیٹے بڑے خوش نصیب ہو بڑے خوش نصیب ہو اللہ خوش بختیاں دے وے پر بیٹیاں دی ریس پتر نہیں کر سکتے اور تیاں دی ریساں نہیں کر سکتے رات 4 بجے تسا گھر جانا جڑے تیاں والے ہو نا جا کے دروازہ کھڑکاؤ گے تو دیکھو سب تو پہلے بیٹی دی آواز آ گئی ابو جی میں کھولن پئی ہوں نہیں ابو جی میں دروازہ جب تک بھائی تے بابا گھر نہ آ جانے نہ تیاں دی اکھ نہیں لگتی انہاں دے سیناں تے شفقت دے ہاتھ رکھیا کرو بھائی فون کرے نا بہنوں اپنی نو کہ اج میں تینوں تیرے سسرال ملن آنا انہاں نے مانیاں نے جدے چاہ چھڑ جاندے کہ پورے محلے دیاں بیٹیاں نو پتہ ہوندا کہ اج فلانی دے بھائی نے ملن انہاں نو پیواں تے بھائیاں دے چاہ ایویں دے ہوندے سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندا اج فلانی دے بابے ملن آنا ساری ساری رات تہاڈیاں اڈیکاں کردیاں تسی ستے ہوندے ہو تے تہاڈے کپڑے پریس کر کے رکھ دیندی میرے دل میں جتیاں پالش کر کے رکھ دیندی تسی نہ بھی آکو تہاڈے سامنے کھانے دی ٹرے لیا کے سجا دیندی انہاں دی قدر پوچھنی تے یا یورپ تے انگلینڈ وچ انہاں ویراں نو جا کے پوچھ جڑے سویرے اٹھ کے کھانے بھی آپ بناندے نے رات ساؤں لگے کپڑے آپ استری کر کے سوندے نے انہاں نو پوچھ بیٹی تے بہن دی قدر کی ہے میری ملت دے نوجوانوں انہاں نے مانیاں نال پیار کریا کرو انہاں نال محبتاں دے رشتے رکھیا کرو سید عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ اپناؤ آؤ میں تہانوں ہن اس بیٹیاں دی عظمت بیان کردے اس بیٹی والا چلاں جنہیں ساریاں بیٹیاں دی لاج رکھ لیے ایک باری اچھو سبحان اللہ فرماؤ میں تو مدینے چھوڑ رہا ہوں لو جی رضوی صاحب فرما رہے ہیں ایک باری پھر وہ شیر پڑے میاں صاحب رحمت اللہ علیہ چلیے جی آکھو سبحان اللہ آر بکری رحمت اللہ علیہ فرماتے ہیں ہیاں لئی پردیس بے بابل پترا لئی جاگیراں